جیڑی چیز انہاں خود اپنے ہتھاں نال لکھی ہے، ایک تو انہاں تسلیم کیتا ہے وچ کہ علامہ احمد سعید مرکزی شاہ تو توحید دا سربراہ ہے تے کل پاکستان دا، بولو کیتا نے تسلیم کہ نہیں؟ انہاں سانو کٹیا پہلے جماعت چو اس بنا تے جو اے کلا ہے دے نال دعا بندہ، ہن انہاں اپنے منہ منیا ہے کہ اے کل پاکستان دا سربراہ ہے، پھر او دے بعد انہاں اگے سانو کٹ دتا جماعت دے وچوں اس بنا تے کہ میاں اے ہر کہے نو کافر آدن، ہر کہے نو کافر آدن، اکابرین نو کافر آدن، اس بنا تے کڈنا چاہیدا ہے۔ ہن سوال پیدا ہوندا ہے کہ ہن تانو کہے قسم چا کے دتی ہے جو اسا کافر نہیں آدے، ایتھے سانو قائد کیوں تسلیم کیتا ہے؟ ہونے تا سا کافر انہیں آکھ رہے ہیں کہ نہیں آکھ رہے؟ بولو ساڈا عقیدہ انہیں ہے کہ نہیں؟ آخر وجہ کی ہے کہ سو مولوی تسا کٹھے ہوئے ہو تے ایک بندہ میں ہم اگے، کیوں او میرے بارے دے وچ انہاں نوں یقین آئی کہ او نہیں آندا؟ کیوں؟ اس واسطے ایک تا او دا ساتھی نس گیا، انگلینڈ بھج گیا، اے وی کہے ملک وچ کدائے نہ کدائے بھج وئی سی، دعا پولیس اس نوں آون نہیں دیندی، تریے نمبر تے آسی تے سنج رولے گھولے چ گل چکرے سائیں تے بہرحال سلو صفائی ہو گئی سی۔ مگر سوال تو پیدا یہ ہوتا لوگ آتے ہیں پہ تسان جو سپیشل اتو چلے ہو گجرات چوں تے گجرالے چوں سو مولوی دے لگ بھگ ایک بندے نو ٹھان واسطے تانو کہ نشے دیاں گولیاں دتیاں نے 81 کھوائیاں نے چا کہ تسان ون کے سلو دے سلو ان کے بات بات دیتا ہے؟ وجہ کی ہے معلوم ہوندا ہے کہ تواڈے اندر کو کالا کالا، ہاں تانو تے کوئی گولی مار دیندا تائیں آکھو اسا اس کافر دے نال یا مخالف نال مقابلہ کرنا ہے، اج اینو ٹھان کلہ ساڈے ہاتھ چ آ گیا، اج بچ کے نہ ونجے، اوتھے ون کے تے یہی یہی کر کے الٹا سفارشی بندے بھائی در بھیجے ہی نے، کو پتہ لگدا پیا ہے ہائے ہن ہے اپنے پیو دا جڑا ہاتھ ہے جو علامہ صاحب معافی اوتھے منگی ہے تحریر دسندی پئی سانو ضرورت کیڑی آئی معافی منگن دی؟ میں تے بھائی تے چک ودا مریندا مینوں کیڑا خدا دے چھلن صحیح ایک واری پتہ لگیا کہ مسلمان کون ہوندا تے کافر کون ہے۔